سر کھلکی جانیاں داڑیاں کھوجی جانیاں نا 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 پوری توجہ نہ نماز پڑھیا کر۔ حضرت سعید بن جبیر رحمت اللہ علیہ فرماتے ہیں لوگو میں نو 40 سال ہو گئے نے نماز پڑھ دیاں، 40 سالاں وچ میں نو کدی بھی پتہ نہیں لگا میرے سجے کون کھڑا ہے میرے کھبے کون کھڑا ہے، میں نو 40 سالاں نے کدی پتہ نہیں لگا۔ میں نماز دی توجہ نال پڑھنا وا، اسی نماز دا سلام پھیرنے ہاں تے نال دے نوں پوچھنے ہاں 2 رکعتاں لیٹ کتھوں آیا ہے، 2 رکعتاں تو چھڑیاں کیوں نے؟ اس دا مطلب ہے کہ نماز دیاں 2 رکعتاں جدوں لنگ گئیاں سن اودوں آیا سی، اودوں دی توجہ نماز وال نہیں سی، اے وال سی کہ 2 رکعتاں لنگ گئیاں تے آیا کوئی آوے تینوں کو لگے کوئی جاوے تینوں کو لگے، اندھیری آوے طوفان آوے بندے آون بندے جاون چھٹ ساریاں گلاں انج رب وال متوجہ ہو جا تینوں کچھ پتہ نہ لگے تیریاں انج رب نہ لگ جانا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی ایک دن نماز پڑھتے پہنے قریبی گھر دے اندر اگ لگ گئی نا، لوکی شور پہ گیا اگ بجھان لگ پے، حضرت علی المرتضیٰ نماز پڑھتے رہے، اگ تو بعد حضرت علی قدرام پھریاں نا، لوکی کہنے لگی علی جی پتہ نہیں لگا ادھر اگ لگ گئے سی، فرمایا مینوں تے کوئی پتہ نہیں لگا، تانوں ایتھوں دی اگ دا فکر سی سانوں اوتھوں دا فکر سی، ساڈیاں تے اوتھوں دیاں گلاں پیاں ہوندیاں سن۔ نماز وچ پڑھیا کر، نماز نوں روح دی غذا سمجھ کے پڑھیا کر، نماز نوں روح دا کھانا سمجھ کے پڑھیا کر، پھر نماز دے وچ تینوں قرار ملے گا۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا، مارے شرط کہ تم سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان روح دا بھی سوچو، اینو بھی بنا دیو، روح جنی طرف تازہ ہوئے گی انہاں رب دا قرب ملے گا، انہاں جنت بندے جنت دے نیڑے ہو جائے گا۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تقریر مک گئی ہے، محترم بھائی حمزہ صاحب نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کی عظمت کے اندر مجھے اشعار بھی نواز کے ساتھ